السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين۔ میں صدقے نہ اکھیاں تو اے مدنی پیر دیاں اکھیاں نے، میں صدقے نہ اکھیاں تو اے مدنی پیر دیاں اکھیاں نے، ان اکھیاں رب کے رو رو کے امت دیاں لجاں رکھیاں نے، اے نین نہ سوندے راتانوں، اے نین نہ سوندے راتانوں، انہاں نینداں بھی بڑیاں کم جکھیاں نے، انمول نے سید او اکھیاں جنہ اے اکھیاں بھی تکیاں نے۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام الشرفین، ختم الرسل، شفیع المذنبین، رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تہاڈی طرف روزہ انور تے کروڑ ہاتھ درود دی برکھا برسائے۔ ناظرین محترم اور سامعات، الحمدللہ ثم الحمدللہ،
سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا اج 11واں جمعۃ المبارک ہے اور سبقن بسبقن میں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سیرت نو میں بیان کر رہا ہوں۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر میں اس بات نو بیان کر رہا سا کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے کولوں مکے دا ایک نوجوان لے کے آئے جیدہ نام ہے عمارہ بن ولید، اور سردار ابو طالب دے کے مطالبہ رکھیا کہ جناب اس نوجوان نو تسا رکھ لو، انتہائی شریف اور تابعدار ہے، اور اس دے وجہ اندر پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم سانو دے دیو، نعوذ باللہ اسی انہاں نو قتل کران گے اور جان دے بدلے اسی جان دے رہے ہیں۔ اور سردار ابو طالب نے آکھیا کہ کوئی بندہ اپنے پتر دی پرورش کرے، اس نو جوان کرے، جوان کر کے کوئی والد اس طرح دا سودا نہیں کردا، جاؤ لے جاؤ اپنے پتر نو بھی اور میرے دروازے تو اٹھ جاؤ، اور انہوں نے اٹھا دیتا، اور اٹھان تو بعد پھر مشرکین مکہ دے سردار ابو طالب دے کولو آئے، آگے بات کی تھی کہ چلو کوئی اس طرح دا نظام بنائیے کہ کوئی ساڑیاں گلاں تواڈا بیٹا تواڈا بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم ساڑیاں تسلیم کرے، کچھ اسی اودیاں تسلیم کرنے ہیں، رل مل کے مکے دا اور بیت اللہ دا نظام چلانے ہیں، پورا عرب پر امر رہے گا، اختلاف بھی کوئی نہیں بنے گا۔ اور سردار ابو طالب نے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال بات کی تھی، آپ دا تھوڑا جا نرم پہلو اللہ پاک نے دیکھیا، فرمایا سونیا انہاں دے نال ہر قسم دا کمپرومائز ہو سکتا ہے، اے مشرک نے تسی انہاں نو مل سکدے ہو، تسی انہاں دیاں غمیاں خوشیاں اندر جا سکدے ہو، تسی انہاں دے نال تعاون کر سکدے ہو، انہاں نال بیٹھ سکدے ہو، اٹھ سکدے ہو، لیکن کسے بری مجلس دے اندر انہاں دے نال شریک نہیں ہو سکدے، کسے غلط کام دے اندر انہاں دے نال شریک نہیں ہو سکدے۔ اور تیسری بات اے وے کہ سونیا عقیدے دے معاملے دے اندر کسے نال کوئی کمپرومائز نہیں رکھنا، عقیدہ اپنا صاف رکھنا ہے، اپنے عقیدے دے اندر کسے نو عمل دخل نہیں دینا۔ اور پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے چاچے نال یہ باتاں کی تھیاں، اور سردار واپس چلے گئے نے، اور سردارہ نے دیکھے ہے کہ صحابہ اکرام دے اتے ظلم کر کے بھی دیکھ لیا ہے، دعوت نہیں رک رہی، منن والے پکے نے، اور جڑا منوان والا ہے دعوت بھی حقیقی ہے، اور حق اور سچ منن والے بھی حقیقی نے، حق اور سچ نو منی بیٹھے نے، اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے اوپر طرح طرح دیاں تکلیفاں انہاں مشرکین مکہ نے اور سردار مکہ نے دینیاں شروع کر دیتیاں۔ ڈائریکٹ نبی علیہ السلام دے نال نہ بات کرن دی طاقت ہے، نہ ہاتھ ڈالن دی طاقت ہے، لیکن نبی رحمت صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر اللہ تعالیٰ دی عبادت کر دے، نماز پڑھ دے، اے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے اوپر کوڑا پھینک دے، گندگی پھینک دے، آپ ہانڈیا پکان دے، اے جناب بکری دی اوجر ہانڈیا دے اندر سٹ دیں دے، پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دیاں سٹیاں ہوئیاں چیزاں جناب لکڑی اتے رکھ کے بازار دے اندر آندے، او کہندے اب تے مناف کی ہو گیا ہے، کس طرح دیا حرکتاں شروع کر دیتیاں نے، ہانڈی اندر بھی گندگی سٹ دے ہو اور نماز پڑھ دیاں بھی کوڑا سٹ دے ہو۔ نبی علیہ السلام باتاں کر رہے نے،
لیکن نبی علیہ السلام دے گھر دے نال اے رہن والے سردار ابو لہب، حکم بن ابی العاص، عقبہ بن معید اور عدی بن حمرائے، ان نبی علیہ السلام دے ہمسائے نے دوار نال دوار لگ دیے، کسی دا سجے پاسے گارے، کسی دا کھبے پاسے گارے، کسی دا اگلی سائیڈ دے اتے گارے، کسی دا بیک سائیڈ دے اتے گارے، پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے مکان ڈبل سٹوری بنایا، اپنا چبارہ بنایا، او دے اندر داخل ہوئے اور اللہ پاک دی عبادت کر رہے نے، اور مشرکین مکہ نو یہ جواب دیتا کہ عقیدے اتے کسی قسم دا کوئی کمپرومائز ہو سکتا نہیں، اے نبی علیہ السلام دے رشتہ دار بھی نے، نبی علیہ السلام دے چاچے بھی نے، اور قبیلہ بھی نبی علیہ السلام دے، محبتاں بڑیاں نے، عقیدتاں بڑیاں نے، لیکن میرے بھائیو رب دے معاملے اندر کوئی کمپرومائز نہیں، رشتہ داریاں رکھو، اپنا پیار تے جاریاں رکھو، لیکن حدیث دے معاملے دے اندر، قرآن پاک دے معاملے اندر کوئی کمپرومائز نہیں، کوئی جناب سمجھوتا نہیں، اٹل فیصلے نے قرآن پاک دے، اٹل فیصلے نے حدیث دے، جتھے رب دا حکم ہے اور مصطفیٰ دا حکم ہے پھر ہر شے قربان ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جواب دیتا کہ کوئی کمپرومائز نہیں ہو سکتا۔ آئیے پھر پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ اللہ پاک نے فرمایا سونے کوئی سمجھوتا نہیں، عقیدے دے معاملے اندر سونے کوئی کمپرومائز نہیں، اللہ پاک دی ذات دے معاملے دے اندر، اور دنیا کہنا دے لوگو سردار ابو طالب نے جناب ان سرداراں جواب دے چھڑیا ہے، نہ کچھ مننا گے تے سارا کچھ مناواں گے، نہ بتاں دی مننا گے ایک رب دا حکم مناواں گے، نہ گندگی تے نجاست والی جاواں گے، پاکیاں والا جاواں گے تے پاکیاں مناواں گے، در در تے سر نہیں چکاواں گے، ایک رب اگے سر چکاواں گے، تو اڈا در در تے سر جڑا چکنا ہے اے دے اٹھے پابندیاں لاواں گے، رب دی توحید دا اعلان کر دے رہاں گے، پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب اس طرح اعلان کر رہے ہیں، تبلیغ کر رہے ہیں، واضح و نصیحت کر رہے ہیں، کھلے عام ہو رہی ہے، اور نبی علیہ السلام دی عمر 44 سال ہے، اور نبوت دا جناب 4 سال جا رہا ہے، آپ بیت اللہ دے اندر نماز ادا کر رہے ہیں، آپ بیت اللہ اندر نماز پڑھ رہے ہیں، جناب ابو جناب نماز پڑھن تو پہلا ہے آپ بیت اللہ دی طرف جا رہے ہیں، سردار ابو جہل کہنے لگا گل سن لے بھتیجیا تو باز نہیں ہوں اپنی دعوت پیش کرن دو، تو باز نہیں ہوں لوگاں نو اسلام تو بلان والا ہے، میں تینوں بڑی کڑی سزا دے وانگا ہے۔ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جناب سردار ابو جہل نے دھمکیاں لگائیاں ہیں، میں تینوں سزا دیواں گا، باز آ جا اپنی دعوت پیش کرن دو، باز آ جا اعلانیاں اپنی تبلیغ کرن دو۔ جناب پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اگے بڑے نے، اس سردار دے گل دے اندر جناب کپڑا پایا ہویا ہے، پوری کائنات دے امام نے پوری جرت دے نال کپڑے نو پکڑیا ہے، اس طرح جناب
جناب وٹ دے کے سردار ابو جہل نو جنجوڑیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا تو باز آ جا اپنی حرکتاں تو، چاچا تو باز نہ آیا ہے تے رب تباہوں برباد کر دے گا ہے، رب تواڈیاں نسلاں مکا چھڑے گا ہے۔ جناب پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے فَلْيَدْعُ نَادِيَ فَلْيَدْعُ نَادِيَ ہے۔ پوری کائنات دے امام نے سردار ابو جہل نو جنجوڑیا ہے، جنجوڑن تو بعد چھڑ چھڑیا ہے تے جدوں چھڑ چھڑیا اینو بڑا غصہ چڑھیا ہے۔ اینے جناب اپنے قبیلے دے اندر جا کے عبد مناف قافلے دے اندر جا کے عبد مناف قبیلے دے اندر جا کے اینے نبی علیہ السلام دے بارے اعلان کیتا ہے۔ اینے کیا میں ہن نہیں جے چھڑنا، میرے اتے ہاتھ چکیا ہے، میں قبیلے دا بہت بڑا سردار، میرے اتے نے جناب ہاتھ ڈالے ہے، مینوں جنجوڑے آئے ہیں۔ جناب پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اعلان کردہ پھردا ہے ہن میں بدلہ لانگا ہے۔ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر گئے نے، آپ بیت اللہ دے اندر نماز پڑھ رہے نے تے پیچھے جناب بڑے بڑے سرداراں دا مجمع لگا ہے۔ اس مجمع اندروں جناب ابو جہل نکلیا ہے، انہیں آکھیا میں اج بدلہ لانگا، انہوں نے میرے کپڑے تو پکڑ کے مینوں جھنجوڑیا ہے، میرے اتے ہاتھ اٹھایا، میں قبیلے دا بہت بڑا سردار ہے۔ نبی علیہ السلام نماز پڑھ رہے نے، بیت اللہ دے اندر داخل ہویا ہے۔ جدو بیت اللہ دے اندر داخل ہو گئے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرف چلن لگا ہے۔ جدو جناب آپ دی طرف چل رہا ہے تے جناب چانک الٹے پاؤں پیچھے دوڑیا ہے، پیر اکھڑ گئے نے، اکھڑدا ساہ اکھڑ گیا ہے، دوڑ کے جناب اپنے مجمع اندر پہنچیا، سانا رلے ہے۔ اور جناب سرداراں پوچھیا، عقبہ بن معید نے پوچھا تینوں کی ہویا ہے؟ دوڑ کے پیچھے آ گیا، کیوں نہیں بدلا لیا، کیوں نہیں حملہ کیتا ہے؟ اے جناب سردار ابو جہل کہنے لگا میں گیا سا بدلا لین واسطے، میں گیا سا حملہ کرن واسطے، جدوں میں بیت اللہ دے اندر داخل ہو کے اپنے قدم چکنے چاہے میرے کے جناب آگ دی بہت بڑی وادی آ گئی، میں ایک پیر چک کے دوسرا رکھ دا تے میرا پیر آگ دے اندر چلا جانا سی، آگ بھی بڑی تیز تے سیک بھی بڑا تیز سی۔ جناب ایک کہنے لگا تسا نہیں ویکھیا نال بڑے بڑے جوان بندے، جناب بڑے بڑے بندے اس آگ نو لے کے آن والے مینوں تے سارن لگے سن، مینوں پکڑ کے آگ اندر سٹن لگے سن، میں بڑی اوکھی جان چھڑائی۔ اے جناب اپنے جناب مجلس نو اپنی جناب ٹیم نو گل سنا رہے ہیں۔ صحابہ اکرام نے نبی علیہ السلام نو پوچھا سونیا ایک ہی منظر بنیا ہے، ابو جہل تواڈے تے حملہ کرن لگا انج دیاں ہن گلاں کر رہا ہے۔ آقا کائنات نے فرمایا صحابہ میرے رب نے فرشتے نازل کیتے آسمان اتوں جناب آگ لے کے آئے ہیں، اگر ایک بھی قدم چکدا تے انہیں سڑ جانا سی، بل جانا سی۔ اے اللہ پاک نے میری مدد کی تھی۔ جناب ابو جہل دے دل دے اندر ڈر بیٹھ گیا ہے۔ اللہ پاک نے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں حفاظتاں جو کرنیاں سن، اللہ پاک نے دین و بلند جو کرنا سی، سردار جان دے سن کہ اے ہے اللہ پاک دا پیغمبر آخری نبی ہے، لیکن من دے کیوں نہیں سرداری جاندی رہ گی، تسلیم کیوں نہیں کر دے سرداری دا بیڑا گرک ہو جائے گا ہے۔ جیڑی ساری دنیا سانو سردار ماندی چودھری ماندی ساڈی مان نہیں توڑ دی، وہ ساڈا جناب گرے بان پکڑن گے، اسی تے ظالم تے ظلم دے اندر لکھے جاواں گے۔ اس واسطے کلمے دا انکار ہے، اس واسطے پیغمبر دا انکار ہے۔ آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ بذات خود اعلان کر رہے ہیں مکے دیاں گلیاں اندر لوگاں نو پکڑ کے وقولوا لا الہ الا اللہ، اور لوگوں لا الہ الا اللہ کہہ چھڑو جہنم دی اگ کولوں بچ جاؤ گے، لا الہ الا اللہ کہہ چھڑو اللہ پاک دنیا اتے عزت دے گا ہے، لا الہ الا اللہ دا اقرار کر لو اللہ پاک قبر دے اندر عزت دے گا ہے، لا الہ الا اللہ دا اقرار کر لو اللہ پاک حشر دے اندر عزت دے گا ہے، لا الہ الا
اللہ کہہ چھڑو قیامت والے دن رب جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ دے گا ہے. آپ اعلان کر رہے ہیں. آپ پھر ایک دن بیت اللہ دے اندر نماز پڑھ رہے ہیں. نماز پڑھ دیا ہیں سردار ابو جہل دی نگاہ پئی ہے. اے اپنی ٹیم کہنے لگا کیڑا بندہ ہے جڑا میری مجلس سے اندروں اٹھے نال ہی اونٹ ذبح ہویا ہے. جناب وہ دی اوجری اٹھا کے تے اے نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر رکھ دے وے. جدوں سجدے دے اندر جاوے سر اتے رکھ دے وے تاکہ سر نہ اٹھا سکے. اسی طرح ہی جناب سا گم ہو جائے, دنیا چھڑ جائے, ساڈی جان چھڑ جائے, ساڈیاں چدراواں بچ جان گیاں ہیں. انہیں اپنی مجلس اندر اعلان کیتا. آپ تے جرت نہ کیتی کیونکہ پہلا جرت کیتی سی نظام ویکھ لیا ہے. پہلا جناب حرکت کرن دی کوشش کیتی تے جناب او دا جواب ویکھ لیا ہے. جناب اس مجلس دے اندر عقبہ بن امید اٹھے آئے. کہن لگا میں یہ کم کراں گا, میں اوجری اٹھا کے رکھاں گا ہے. ایک گیا نے جا کے اٹھ دی اوجری اٹھائی بیت اللہ دے اندر آ گیا ہے. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے ہیں. اللہ پاک دے کے قیام کر رہے ہیں, رکوع کر رہے ہیں, سجدے کر رہے ہیں. جدوں آپ سجدے دے اندر گئے عقبہ بن امید نے جناب اوجری اٹھائی ہے. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سر مبارک تے رکھ دیتی, رکھ کے اپنی مجلس سے اندر چلا گیا. کیا میں کم کر کے آ گیا ہیں اور جناب مجلس سامنے لگی ہے, سارے صورتحال ویکھ رہے ہیں. جناب سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے جے صحابی, چھوٹی جی عمر ہے تے جان بھی تھوڑی جی دے کمزور جے صحابی بیت اللہ دے اندر آئے. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی کفیت ویکھی, اوجری نو ہلانا چاہیا ہے پر نہ ہلا سکے. دوڑے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر گئے. جناب چھوٹی جی ننی منی جناب سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ہے اپنے گھر دے اندر نے خبر دیتی ہے فاطمہ جلدی آ میرے نال. کسی نے جناب پوری کائنات دے امام تے تواڈے سردار تے تواڈے بابا جی محمد صلی اللہ علیہ وسلم دے سر دے تے کسی نے اوجری رکھ چھڑی ہے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دوڑیاں ہیں. سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ, سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ہے اپنے والد دے نال بے انتہا پیار کرنے والیاں, محبت کرنے والیاں ہیں. تیزی دے نال جناب اوجری لا کے رکھی تے پوری کائنات دے امام نے سر اٹھایا ہے. سیدہ فاطمہ دی آنکھیں اندر آنسو نے, ابا جی تسی مکے والیاں نو کی کہہ چھڑیا ہے, ابا جی مکے والیاں نال کیڑی دشمنی پالی ہے, ابا جی تسی خیر دیاں باتاں کر دے ہو, ابا جی تسی اچھیاں گلاں کر دے ہو, ابا جی تساں ظلم تو روکن والے, ابا جی تسی زناواں تو روکن والے تے چوریاں تو روکن والے, اچھی اچھی گفتگو کرن والے. ابا جی تواڈی جان دے کیویں دشمن بن گئے نے, ابا جی یہ تانوں جناب نقصان پہنچان گے, ابا جی ساڈا کی بنے گا ہے. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جدیاں باتاں کر رہی نے. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم علیک بقریش, اللہم علیک بقریش. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ اٹھائے اسمانہ دی طرف, اللہ پاک نے کے دعا شروع کر دیتی ہے. اللہ ابو جہل نو تباہ و برباد کر دے, اللہ عتبہ نو تباہ و برباد کر دے, اللہ ولید نو تباہ و برباد کر دے, اللہ امیہ نو تباہ و برباد کر دے, اللہ عقبہ بن امید نو تباہ و برباد کر دے. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی, بد دعا کیتی ہے. جناب جدو مجمع نو پتہ لگا کہ نہ بد دعا کر چھڑی ہے, ابو جہل کہنے لگا گل سن لو, اے بیت اللہ اللہ پاک دا گھر ہے, ایتھے عام بندہ آن کے دعا کرے رب دی دعا قبول کر لیندا ہے, پر اے تے جناب
اللہ پاک دا پیغمبر ہے، اللہ پاک دا نبی ہے، آخری پیغمبر ہے، خاتم النبیین ہے، انہیں دعا کر چھڑیے ہن ساڈی تباہی تے بربادی ہے۔ اندروں جان دے نے اے اللہ پاک دے پیغمبر نے، اندروں جان دے نے اے اللہ پاک دے رسول نے، اندروں جان دے نے اے دی دعوت بھی حق ہے، اندروں جان دے نے جو اے بیان کردا ہے حق تے سچ بیان کردا ہے، پر قبول کیوں نہیں کردے؟ سرداریاں دا مسئلہ ہے۔ حضرت جی بڑیاں بڑیاں سرداریاں نو تکا لگدا ہے۔ دیکھیے اج بھی دنیا دے اندر حقیقت نو بیان کریے، چودھری صاحب دی عزت نہیں رہنی، اج جناب حقیقت نو بیان کریے، چودھری صاحب دی عزت نہیں رہنی۔ چودھری صاحب اپنی عزت بچان بدلے، چودھری صاحب اپنا ٹور ٹپا بچان بدلے بڑے بڑے غریباں تے ظلم کر دینے، چودھری بڑے بڑے غریباں نو تنگ کر دینے۔ ساڈی سرداری دا جناب پیمانہ لو نہ ہو جائے، سرداری ساڈی چمک دی رہے۔ اسی طرح سرداراں بدلے جدوں پوری کائنات دے امام نے بد دعا کیتی ہے، ابو جہل نے آکھیا ہونا سا بچ سکدے، ہن اسی بچ سکدے نہیں۔ یقین سی کہ بیت اللہ دے اندر کھلو کے عام بندہ دعا کرے، رب دی دعا رد نہیں کردا۔ اے تے پوری کائنات دا امام نے بد دعا دیتی ہے، رب دی بد دعا کیوں نہیں سنے گا؟ اے اعلان بھی رب دا کردا ہے، اے اعلان بھی ایک رب دا کردا ہے، ندا بھی بلند ایک رب دی کردا ہے، دعوت بھی ایک رب دی دیندا ہے۔ جدوں اے دعوت بھی ایک رب دی دیندا ہے، اعلان بھی ایک رب دا کردا ہے، پھر اے دی رب دعا تے بد دعا کیویں نہیں سنے گا؟ اللہ پاک ضرور سنن گے۔ آئیے جناب میں دسنا چاہنا نبی علیہ السلام دی دعا نو اللہ پاک نے قبول کیتا ہے۔ جدوں جنگ بدر ہوئی ہے، بدر دے اندر اے بندے پہنچے نے، ابو جہل بھی پہنچے ہے، عتبہ بھی پہنچے ہے، ولید بھی پہنچے ہے، عقبہ بن معید بھی پہنچے ہے، جنہ دے آپ نے نام گنائے نے۔ اے بیت جناب جنگ بدر دے اندر پہنچے، پہلے مار کے دے اندر ہی ابو جہل بھی قتل ہو گیا ہے، جناب ولید بھی قتل ہو گیا ہے، عتبہ بھی قتل ہو گیا ہے، عقبہ بن معید بھی قتل ہو گیا ہے، سارے نو خون دے اندر سٹیا گیا ہے۔ جدوں سٹیا گیا صحابی کہندے نے اسی پیغمبر دی دعا نو یاد کیتا ہے، اللہ پاک دے پیغمبر نے بیت اللہ اندر کھلو کے دعا کیتی تھی، اللہ تباہ و برباد کر دے ابو جہل نو، تباہ ہو گیا جے، اللہ تباہ و برباد کر دے عتبہ نو، عتبہ بھی تباہ ہو گیا ہے، اللہ تباہ و برباد کر دے ولید نو، ولید بھی تباہ و برباد ہو گیا ہے، اللہ تباہ و برباد کر دے عقبہ بن معید نو۔ اے جناب اوجنیاں رکھن والا ہے، اے جناب شرب سندہ دا حصہ بنن والا ہے، اے کافریں دیاں چنوں تے جنن والا ہے، اللہ پاک نے تباہ و برباد کر چھڑے نے۔ آئیے نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ دیاں دو بیٹیاں ابو لہب دی طرف نے انہاں طلاقاں دیتیاں ہیں، جنہوں طلاقاں دے کے واپس گئے تے جناب باپ کہنے لگا، ابو لہب کہنے لگا صرف طلاقاں نہیں بن دیاں، طلاقاں دین تو بعد دی سزا بھی بن دی ہے، کوئی نہ کوئی نو سزا دے کے آؤ، کوئی نہ کوئی تے حملہ کرو۔ عتبہ تے عتیبہ دوویں گئے نے، نبی علیہ السلام دی بے حرمتی کی تھی، صحیح البخاری ہے۔ انہاں اندروں عتبہ نے ارادہ کیتا کہ میں پوری کائنات دے امام دے چہرے اتے نعوذ باللہ میں تھکنا چاہنا ہے، لیکن تھک نہ سکیا ہے۔ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انہاں دی کفیت ویکھی، آپ نے اپنا چہرہ آسماناں والی اٹھایا ہے، فرمایا اللہم سلط ہو، اللہم سلط ہو قلبا من القلاب کا ہے، قلبا من قلاب کا ہے۔ اللہ پاک دے پیغمبر نے بد دعا کی دی ہے، اللہ جنگل دے جانوراں اندروں ایک جانور دے اتے مسلط کر دے جڑا اینوں تباہ و برباد کر دے۔ جناب عتبہ تے شیبہ واپس گئے، اپنے باپ نو کہن لگے اسی بے حرمتی کرنا چاہیے پر کر نہ سکے، لیکن اسا سزا دینا چاہیے دے نہ سکے، لیکن اس بندے نے اگوں ایک بد دعا چھڑیے، محمد نے ایک بد دعا کر چھڑیے، اللہم سلط قلبا من قلابک، اے اللہ جنگل دے جنگلاں اندروں جناب ایک جناب جنگل دے جانوراں اندروں ایک جانور دے تے مسلط
مسلط کر دے جڑا اینو تباہ و برباد کر دے۔ ابو لہب کہن لگا پتر گھلے وے اونے اگر بد دعا دے چھڑیے امید نہیں سی بد دعا دے وے اوے کافرو کنج دیاں امیداں لئی پھر دے ہو کافرو ظلم بھی کر دے ہو زیادتیاں بھی کر دے ہو امید بھی رکھ دے ہو بد دعا نہیں دے گا امیداں کیوں رکھ دینے وما ارسلناکا الا رحمتا للعالمین پیغمبر علیہ السلام نے کدی کسی واسے بد دعا نہیں کی تھی پیغمبر علیہ السلام رحمت للعالمین بن کے آئے پیغمبر علیہ السلام سارے جہان واسے رحمت بن کے آئے جناب برکت بن کے آئے بد دعا کیویں کرنے ابو لہب کہنے لگا بد دعا دے چھڑیے تے پتر تم بچ سکدا ہن بد دعا دے چھڑیے ہن بچنا سوکھا نہیں ایدی رب نے بد دعا قبول کرنی ہے رد نہیں کرنی رد کیوں نہیں کرنی کیونکہ یہ جان دینے کہ اللہ پاک دا پیغمبر ہے اللہ پاک دا رسول ہے آئیے جناب اس بعد انہوں نے ایک قافلہ تجارتی قافلہ کڑیا ہے تجارتی قافلہ کڑن تو بعد جناب شام دی طرف جا رہے ہیں ایک جگہ تے پڑاؤ کیتا ہے پڑاؤ کرن تو بعد سردار ابو لہب کہنے لگا ہے گالے وے میرے پتر دا خیال کرے آجے ایدے واسے پوری کہنا دے امام نے بد دعا کی تھی ہے مینو خطرہ ہے کدنے دیتے کوئی جانور حملہ نہ کر دے وے قافلے والے اپنا قافلے والا سامان سارا کٹھا کیتا ہے کٹھا کر کے ادا ڈیر لگایا ڈیر دے اوپر جناب اتبا دی چار پائی نو ڈایا ہے تے جناب دے چار شویرے اپنیاں چار پائیاں ڈائیاں تے سو گئے ہیں ادھروں جنگل اندروں ایک شیر آیا صحیح البخاری ہے پوری کہنا دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی توہین کرنے والا کیویں بچ سکتا ہے نبی علیہ السلام دے بارے نازیب الفاظ بولن والا کیویں بچ سکتا ہے اور دنیا کہنا دے لوگوں شیر آیا دارا ماردا ہے جدو جناب اس قافلے دے لگے پہنچے ہے ساریاں چار پائیاں چیک کردہ پہ آئے ہر بندے دے چہرے تو کپڑا لاندا ہے منہ سنگدا ہے سارے دے چہرے سنگ لے پر اتبا نہ ملیا ہے انہیں جناب اوپر ویکھیا ایک بندہ اوپر بھی یہ چھان ماری اوپر چلا گیا ہے سب تو پہلا جا کے اتبا دے چہرے تو کپڑا اتاریا تے منہ چیک کیتا ہے جدو منہ چیک کیتا ہے انہیں اپنا حملہ کیتا ہے انہیں اپنا پنجا ماریا ہے اتبا دی جان کٹ کے رکھ چھڑیے میں کہنا کی جانا شیر نے سارے انہوں ویکھیا پر حملہ سارے انہوں ویکھیا پر حملہ نہیں کیتا اتبا نو جا کے چہرہ ننگا کر کے منہ چیک کر کے حملہ کیوں کیتا ہے اونج بھی تے ہو سکتا ہے بندہ اونج بھی تے ویکھے جا سکتا تھی نہیں شیر ویکھنا کی چاہتا ہے کس دے منہ دے اندروں پیغمبر دی توہین دی بدبو آ رہی ہے کس دے زبان دے تو پیغمبر دی توہین دی بدبو آ رہی ہے انہیں جناب حملہ کیتا دے اتبا نو مار چھڑیا ہے جناب صبح ہوئی دے لالا مچ گئی ہے کہنے لگے کھڑا بندہ قتل کر گیا سردار ابو لہب کہنے لگا بندہ لبن دی لوڑ کوئی نہیں مینوں پتہ ہے کوئی جنگلی جانور آیا ہوئے گا انہیں حملہ کیتا ہے کیونکہ مینوں پتہ ہے کہ مکے دا جڑا سردار ہے جی دی دعوت دینا ساڈی ٹکر ہے جی دے نال ساڈا مقابلہ ہے انہیں بد دعا دیتی ہے تے رب نے بد دعا قبول کیتی ہے کیا جی جان دے بھی نے سارا علم بھی ہے آج بھی ہوندے نا بڑے بڑے لوگ جان دے ہوندے نے بڑے بڑے سردار جان دے ہوندے نے اور بڑے بڑے چودھری جان دے ہوندے نے لڑائی کی ہے معاملہ کی ہے لیکن ایک بندے دی سیر ماری آن گے ہاں جی جان دے ہوندے نا کیوں جی کدی انج ہویا کہ چودھری جاندا نہ ہوئے معاملے نو ایویں سیڑا ماری آئے نہیں ہر چیز جان دیاں ہویا مشرکین مکہ دے سردار ہر چیز جان دیاں ہویا پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال ظلم کر دینے زیادتیاں کر دینے آئیے میں سو کے جانا چاہنا پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کوئی صحابہ اکرام دا انتظام کیتا جائے کیونکہ مشرکین مکہ سردار مکہ ظلم کرنا شروع کر دیتا ظلم بھی کر دے رہے نے انہاں دے ہاتھ کھل گئے نے کہ میں نہ ہوئے صحابہ اکرام نو کچل دین
تے دعوت منن والا تے دعوت پیش کرنے والا کوئی نہ رہے. انہاں ترتیب دیتی ہے جناب صحابی نے ارکم بن عبداللہ ابی ارکم بن ابی ارکم دے گھر دا انتخاب کیتا ہے کہ جناب دا گھر جڑا ہے صفا پہاڑی دے نال بیک سائڈ دے اتے وے مشرکین مکہ سارے بیت اللہ دے آسے پاسے رہن والے اے پہاڑی دے پیچھے گھر ہے. فرمایا ان دے گھر دا انتخاب کیتا جائے. اے دے گھر دے اندر صحابہ اکرام نو دعوت بھی دیتی جائے, اخلاقیات بھی سکھائیاں جان, اسلام دے ارکان بھی سکھائے جان, اللہ پاک دی جڑی وحی ہوندی ہے او دا بھی درس دیتا جائے. اس گھر دا انتخاب کر لیا ہے. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم ارکم بن ابی ارکم دے گھر بیٹھتے ہیں. صحابہ اکرام اتھے جمع ہو جاندے, آپ قرآن پاک سناندے ہیں, آپ حدیث مبارک سناندے ہیں. اگر کوئی نواں بندہ کلمہ پڑھدا تے او بھی اتھے آ جاندا ہے, او بھی نبی علیہ الصلوۃ والسلام دے نال بیعت کردا تے کلمہ پڑھدا اسلام اندر داخل ہو جاندا ہے. ایک ترتیب تے نبی علیہ الصلوۃ والسلام نے دیتی ہے. دوسری ترتیب نبی علیہ الصلوۃ والسلام نے دیتی کہ صحابہ تیاری پڑھو تے ہجرت کرو. تیاری پڑھو تے کی کرو؟ ہجرت کرو. اللہ دے پیغمبر جی ہجرت کدھر کرنی ہے؟ پوری کائنات دے امام نے فرمایا جڑا حبشے دا بادشاہ نجاشی جڑا ہے بڑا اچھا بادشاہ ہے, او دا میں پتہ بھی کروایا ہے, مختلف سفیر بھی گئے نے, اخلاقیات والا بندہ بڑا اچھا بندہ ہے. تو ساں جناب حبشے دی ہجرت کرو, تواڈی قدر بھی کرے گا. صحابہ کرام تیار ہو گئے, 12 بندے تے 4 عورتاں ہیں. اس قافلے دا امیر سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دی بیوی جناب رقیہ رضی اللہ تعالیٰ عنہ او بھی نال شامل نے. جناب 12 بندے تے 4 عورتاں 16 جنہاں نے جناب مکے دے اندروں نے ہجرت دا ارادہ کیتا ہے. رات دی تاریخی اندر جناب چھوٹا جا قافلہ نکلیا ہے. جناب جدے دے اندر پہنچیا, جدے دے نال تھوڑا جا ہے ساحل دے تے بندرگاہ ہے. رات دی تاریخی اندر بندرگاہ پہنچے. جدوں بندرگاہ تے پہنچے اللہ پاک دی حکمت ویکھیے کہ 2 تیارے بڑے تیزی نال جان والے تیاری اندر کھڑے نے. انہاں کیا سی حبشے اندر جانا چاہنے انہوں نے جلدی سوار ہو, ساڈے کولوں ٹائم کوئی نہیں. انہاں نوں جناب جلدی سوار کیتا تے اپنا سفر شروع کر لیا. فجر تو بعد جناب مکے دے اندر شور پہ گیا ہے کہ مکے دے اندروں جناب بندیاں نے ہجرت کر دیتی ہے, مکہ چھڑیا ہے. سردار ابو جہل تے ابو لہب ہے, جناب عقبہ بن معیط تے جناب ولید تے عتبہ تے شیبہ سارے اکٹھے ہو گئے. انہیں کہا جلدی کرو, ایک قافلہ تیار کرو, انہاں نوں جڑا جلدی نال جدے دے اندروں گرفتار کرے, اوتھوں سزاواں دیندیاں انہاں نوں مکے دے اندر لے کے آنا. پھر مکے دے اندر انہاں نوں پھانسی دیواں گے, سولی دیاں گے, تاکہ کوئی ہور بندہ مکہ چھڈن دی کوشش نہ کرے, جناب ہجرت نہ کرے. جناب قافلہ گیا نہ سفر کیتا ہے. جدوں جناب جدے دے اندر جناب ساحل دے اوتے پہنچے, جدوں اوتھے پہنچے کوئی چیز نہ نظر آئی. قافلے آئے بڑی دور تو نظر ہے, کہنے لگے ہتھوں گیم نکل گئی ہے. واپس آیان کے خبر دیتی ہے کہ ہجرت کرنے والے نکل گئے نے, ہجرت کرنے والے نکل گئے نے. اسی گئے ہاں, ساحل تو اگے چلے گئے نے, کوئی رستہ نہیں روکن دا, چلا گیا قافلہ. جناب جدوں یہ قافلہ حبشے دے اندر پہنچیا, انہاں نجاشی بادشاہ نوں اپنا تعارف کرایا ہے, انہیں ویلکم کیتا, عزت کیتی, احترام دیتا ہے, جناب رہن واسطے جگہ دیتی ہے. اور جناب مکے دے اندر جناب مشرکین مکہ حرکتاں کر رہے نے. ایک دن نبی علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے اندر نے, یہ سارے سردار جناب ٹولیاں بنا کے بیٹھے, بڑے بڑے سردار, ابو لہب بھی شامل ہے, ابو جہل تے جناب ولید, عتبہ او جناب عتبہ تے شیبہ ہے, عقبہ بن معیط بھی وچ شامل ہے, اور بھی انہاں چھوٹے چھوٹے سردار بیت اللہ دے اندر نے. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نبوت دا 5واں سال ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی 45 سال عمر ہے. اج آپ بیت اللہ دے اندر کھلوتے نے, قرآن پاک پڑھن دا موقع ملیا, آپ نے قرآن پاک شروع کیتا ہے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم,
والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ نبی علیہ الصلوۃ والسلام نے سورۃ نجم دی تلاوت شروع کی تھی ہے، مشرکین مکہ سردار مکہ خاموشی نال سن رہے نے، انہاں تے قرآن پاک دا اثر ہو رہا ہے، آپ قرآن پاک پڑھ رہے نے، سورت پڑھتے ہیں جدو آخر تے پہنچے نے سورت دے اندر سجدہ آیا ہے، آپ نے جدو سورج جناب سورت رو مکمل کر کے سجدہ کیتا ہے، اے سارے سردار جنہاں تے قرآن پاک دا رنگ چڑھیا ہے، لیکن دلی طور تے کافر نے، دلی طور تے مشرک نے، لیکن ظاہری ایک باری قرآن پاک دا اثر ہو گیا ہے، اے جناب اپنے آپ تے قابو نہ پا سکے، اے بھی سارے سجدے دے اندر چلے گئے، اے بھی سارے سجدے اندر، وہ ایک کفاراں دے بڑے بڑے سردار سجدے اندر قابو نہ پا سکے، جدو آپ سجدہ کر کے اٹھے، ان سردار بھی سجدہ کر کے اٹھے، سجدہ کرن تو بعد کہندے اے ایسا کی کر بیٹھے، اے اسی کی کر بیٹھے، کی کم ہو گیا؟ اور میرے پائیو قرآن پاک اپنا اثر رکھ دے، تاثیر رکھ دے، آج دے مسلمان اتے کوئی اثر نہیں جے کردہ ہے، قرآن پاک پڑھو، آج دا مسلمان اونجی سہل میں قرآن پاک پڑھو، آج دا مسلمان اونجی جناب شرابی ہے، قرآن پاک پڑھو، آج دا مسلمان اونجی جناب چور تے ڈاکو ہے، قرآن پاک پڑھو، آج دا مسلمان اسے طرح ظالم ہے جس طرح پہلا ہے، لیکن اے سردار مشرکین مکہ اتے اثر ہویا، سجدہ کیتا ہے، آپ جو سجدے تو اٹھے دے کہہ لگے کی کر بیٹھے ہیں، ہونے دا کفارہ دئیے، اسی دے دے نال سجدہ کر بیٹھے ہیں، اسی دے جناب ایدی تابعداری کر بیٹھے ہیں، ہونے کہہ لگے کفارہ دئیے، باہر نکلے بیت اللہ دے اندروں، صحابہ اکرام اتے ظلم شروع کر دیتا ہے، جناب صحابہ اکرام تے پھر ظلم کرنا شروع کر دیتا ہے، لیکن انہاں دے سجدے دی وجہ نال ایک واری پورے مکے دے اندر شور پہ گیا ہے کہ مکے دے بڑے بڑے سرداراں نے سردار محمد صلی اللہ علیہ وسلم دی تابعداری کر لئی ہے، مکے اندر شور پہ گیا ہے کہ جناب سردار ہم بھی سجدہ کر لیا ہے، مکے تو بعد شور پہ گیا ہے کہ مکے دے بڑے بڑے سرداراں کلمہ پڑھ لیا ہے، مکے تو باہر شور پہ گیا کہ جناب مشرکین مکہ دے سرداراں کلمہ پڑھ دیا ہے، بڑے بڑے سردار اسلام قبول کر چکے نے، اے جناب اعلان جڑا حبشے اندر پہنچیا، یہ جو حبشے اندر اعلان پہنچیا، سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو اطلاع دیتی گئی کہ جناب مکے دے بڑے بڑے مشرکان اسلام نو قبول کر لیا ہے، سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے پھر حبشے اندر رہ کے کی کرنا ہے، چلیے پھر مکے، جدوں نے اسلام جو قبول کر لیا ہے، امن ہو گیا ہے، جڑے سانو سزاواں دیندے سن، پریشان کر دے سن، انہاں بھی کلمہ پڑھ لیا ہے، تے ہن پردیس کیوں کٹنا ہے، چلیے اپنے دیس سے اندر ہے، جناب 12 بندے تے 4 عورتاں حبشے دے اندروں ہیں، جناب واپس آ رہی ہیں، جدوں یہ جناب مکے دے اندر پہنچے، مکے دے اندر داخل ہوئے ہیں، انہاں نوں پتہ لگا انہاں کلمہ کوئی نہیں پڑھیا، انہاں کلمہ کوئی نہیں پڑھیا، ہن جناب پہنچ آئے نے مکے دے اندر، نہ گاں جوگے تے نہ پشان جوگے، مسئلہ بن گیا، جناب مشرکین مکہ نے انہوں کہرے دے اندر لے لیا، سزاواں شروع کر دیتیاں ہیں، جناب سزاواں دے رہے نے، ٹائم گزر دیا ہیں، جناب پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دوبارہ حکم دیتا ہے، تیاری کرو تے ہجرت کرو، پھر حبشے چلے جاؤ، تیاری کرو تے پھر حبشے دی ہجرت کرو، تے ادھروں مشرکین مکہ دے بڑے بڑے سردار رات نو انہوں نے پیرے لائے نے، دینے بھی بندے جناب کھڑے کیتے نے کہ کوئی مکے اندروں نٹھ کے کسے پاسے نہ جائے،
जनाब पैरा भी बड़ा सख्त है। इधरों पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा भी हुक्म है जनाब मक्का छड्डो ते हबशे अंदर चले जाओ। नजाशी बादशाह बड़ा अच्छा आदमी है और पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हुक्म सहाबा इकराम ने सुनिया है। हुण रात दिन पैरा लग रहा है लेकिन इस पैरे दे बावजूद 88 बंदे ते 18 औरतां है जनाब मक्के दे अंदरों निकलियां रात दी तारीखी दे अंदर पैरियां ते खलोण वाले खलोते रह गए, राखियां करने वाले राखियां करते रह गए। इन्नी बड़ी तादाद के अंदर जनाब मक्कियों काफिला निकलिया है। इन्हें जनाब हबशे की हिजरत वास्ते सफर किया है। ये जनाब सफर करदियां जद्दे दे साल उत्ते पहुंच के सवार हुए हबशे के अंदर पहुंच गए। सुबह हुई जदों पता चलिया है कहने लगे कोई बंदा भी नहीं गया है। जनाब पहरेदार भी अपनी सफाइयां दे रहे हैं, पूरी ईमानदारी नाल पहरा दिता है। लेकिन हजे बाद टकी है जो शाम का टाइम होया है, रात खुलने शुरू हो गए। फलां भी नहीं मिल रहा, फलां भी नहीं मिल रहा, फलां भी नहीं मिल रहा है। जांच पड़ताल शुरू हो गई। पता लगा कि 88 बंदे ते 18 औरतां मक्का छड़ के चले गई ने। इन्ने बंदे मुशरिकी ने मक्का दे बड़े बड़े लोग मुंह तकते रह गए। एक ही बने हैं शहर छड्डन दे नाल बंदे शहर दे अंदरों निकलन दे नाल शहर भी जंगल बन जाते ने। सरदार जानते ने कि आबादी खत्म हो जाएगी। ये हबशे दे अंदर पहुंच गए ने। हबशे दे अंदर पहुंचने तो बाद हुण मुशरिकी ने मक्का की कह रहे ने साडा अच्छा तल्लक है नजाशी बादशाह दे नाल, साडा बड़ा प्यार है, साडी बड़ी हया करदा है। ये बेईमाना दा सारे मुल्क हया करते सन क्योंकि बैतुल्ला दी वजह दे नाल रब दे घर दी वजह दे नाल इन्हां नाल बादशाह भी प्यार करते सन। कहने लगे इंज करिए कि अपने 2 सफीर भेजिए जाके जड़ा इतला देवे कि असी इन्हों सजावां कोई नहीं दिथियां, असी इन्हां उत्ते जुल्म कोई नहीं कीता, सिर्फ इन्हां दी दावत नूं रोकण लए आ। अगर वो साडा जुल्म दसणगे, साडियां ज़्यादतियां दसणगे ते साडा नजाशी बादशाह दे नाल ताल्लुक खत्म हो जाएगा। इन्हां 2 बंदे तैयार कीते ने जनाब, एक अमर बिन आस इन्हों तैयार किया है, दूसरा जनाब इन्होंने बंदा अब्दुल्ला बिन रुबैया इनू तैयार किया है। ये 2 बंदे तैयार करके इन्होंने हबशे दे अंदर भेजे ने ते और इन्हों की तरबियत कैसी की है कि तोहफे तवाइफ लैके जाओ, बादशाह के वजीरां पहला मिलिया जे, उन्होंने तोहफे दिया जे, तहाइफ दिया जे, पहलो उन्हों का ज़हन बनाया जे, फिर दरबार के अंदर जाया जे। जो उन्हों का ज़हन बन जाएगा तुहाडे वाल दी गल करनगे, बात करनगे, फिर बादशाह तुहाडी गल भी सुनेगा। ये गए ने, इन्होंने तोहफे दिते ने, तवाइफ दिते ने, वजीरां मशीरियां नूं अतमाद अंदर लिया। फिर अगले दिन जनाब ये बादशाह के दरबार के अंदर गए ने, इन्हें बात की जाके इंशाअल्लाह अगले जुमे मैं इथों शुरू करांगा। फिर इन्हें की बातां कीतियां ने, बादशाह फिर कैसा अपना रवैया इख्तियार किया है। अल्लाह पाक सानू सीरत सुन के और सानू सुना के अमल करन दी तौफीक अता फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।